قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. آمنت بالله صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سورۃ الکہف دیاں آیت نمبر 104 تو لے کے 110 تک 7 آیتاں میں تھوڑے سامنے تلاوت کی تھی. ساریاں آیتاں دا ترجمہ ممکن ہے نہ ہو سکے، لیکن ان آیات دے مضمون دے مطابق میں تھوڑے سامنے اللہ دی توفیق نال گفتگو کرے سن. امید ہے تساں حضرات توجہ نال جاگ کے میری گفتگو سمجھے سو تے تساں تے میں عمل کرن دی کوشش کر سکوں. اتفاقی گلاں کرنیاں جنہاں گلاں سے سارے مسلمانوں دا اتفاق تے اتحاد ہوئے، یہ قابل برداشت ہونی ہے. اختلافی گلاں نوں اکثر لوگ پسند نہیں کرتے. انہیں گل اس واسطے سب تو بہترین عنوان جلسیاں دا پروگراماں دا
کانفرنساں دا درس قرآن اس واسطے کہ اللہ دا قرآن ایسی کتاب ہے جس دی حقانیت دے اندر، جس دے دسے ہوئے مسئلے دے اندر کسے کلمہ پڑھن والے دا اختلاف نہیں۔ کہ لڑدیاں قوماں نوں باہم گتھم گتھا اختلافی مختلف ٹولیاں نوں یک جات یک جان کرن واسطے اللہ نے کلام اتاریا۔ اے اللہ دی رسی ہے کہ جیڑا اس نوں پکڑ لوے اللہ اپنی رحمت نال اس نوں اپنے پاسے چھک لے۔ اور سارے اختلافات دا واحد حل ہے اللہ دے قرآن دی گل تے آ۔ اے میں نہیں کہہ رہا، دسیا تو اللہ دے پاک نبی نے، لیکن اگاں پہنچاؤن والے میرے نبی دے چوتھے خلیفہ تے پتریر تے داماد دستو کون ہے؟ دستو موٹی جی گل ہے نا۔ چوتھے خلیفہ پتریر تے داماد جنہاں دا نام علی تے لقب انہاں دا شیر خدا۔ تے اللہ دے پاک نبی انہاں نوں پیار نال ابو تراب آکھیا۔ اس تو پہلے اپنے آپ کو اکھویندے ہیں ابو الحسن، لیکن ایک خاص موقع تے اللہ دے پاک نبی فرمایا ابو تراب، قوم یا ابا تراب۔ مسجد نبوی دے کچے ننگے فرش تے لیٹے ہوئے تے جسم مبارک نال مٹی لگی تے حضور جا کے ویکھیا تے آپ نے فرمایا قوم اٹھو یا ابا تراب، اے مٹی والے۔ حضرت علی آخدے اس دن تو بعد میں ابو الحسن نالوں ابو تراب علی کنیت زیادہ پسند ہے۔ حضرت علی المرتضیٰ دی سب تو بڑی خصوصیت جڑی میرے پاک نبی نے ارشاد فرمائی وہ اے ہے کہ حضرت علی فیصلہ کرن دے بڑے ترقے ہیں۔ توجہ ہے جی؟ اے فرشتے آندے ویندے راستے، اے نکے نکے فرشتے تساں انہاں نوں نہیں ویکھنا، توجہ کرنی تساں۔ اللہ دے پاک نبی فرمایا اقواہم علی، میرے صحابہ دیاں اپنی اپنی صفتاں تے خصوصیتاں، میرے پتریر تے میرے داماد تے میرے پروردہ تے میرے شاگرد علی دی خصوصیت ہے جو اللہ اس نوں فیصلہ کرن دی قوت عطا فرمائی۔ تے اس وقت تک کوئی مسلمان حاکم یا کوئی مسلمان قاضی فیصلہ صحیح نہیں کر سکتا جب تک اس کو اللہ دے قرآن دا علم پورا نہ ہوئے۔ کیوں؟ جو فیصلے والی کتاب کیڑی ہے؟ بولو بھائی قرآن مجید۔ تے اللہ فتوے بھی لائے قرآن پاک وچ انہاں لوگاں تے جڑے اللہ دے قرآن دے مطابق فیصلے نہیں کرے دے، ترائے فتوے۔ اللہ فرمائے وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ وَمَن لَّمْ يَحْكُم بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ
ومن لم يحكم بما انزل الله فاولئك هم الفاسقون. اس واسطے کتاب اللہ دا عالم اگر نہیں قاضی یا جج وہ صحیح فیصلہ نہیں کر سکتا. میرے نبی پہ آخر میں علی نو فیصلے دی قوت صحابہ چوں بہت زیادہ، سب تو زیادہ تو نہ آکھ سکتے، بہت زیادہ ماہر فیصلہ کرنے سے. اس کا مطلب یہ ہے کہ حضرت علی کتاب اللہ دے بولو ماہر. یہ نال وچ اور بندہ بوایا ہے جڑا بولدا پیا. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پہ آخدے اللہ نے جڑی کتاب اتاری نا قرآن مقدس یہ اللہ دی رسی ہے تے جتنے فتنے تے اختلافات تے فساد موجود ہیں نا یا قیامت تک آن والے فتنے فساد تے اختلاف ہیں یہ قرآن انہاں دا حل ہے. اس واسطے سارے اختلافات تو ہٹ کے اساں گل کرنی اتفاقی تے اتحادی جڑی موجود ہے کتھے زور نال بولنا. جس وقت قرآن نال اختلاف ہو سی قرآن دی گل نال اختلاف ہو سی وہ تو اپنا ٹھکانہ اپنا مقام منصب خود سوچ لے. میں اپنے پیر دی گل کراں ہو سکدا تہاڈا پیر کوئی اور ہوئے پیر پیراں نال ٹکرا لے گل ٹکرا لے لیکن قرآن دی گل ٹکراندی نہیں. ہر کسی کو پچدی قرآن دی گل سوائے اس دے جس دے دل وچ روگ تے بیماری ہوے اس نو نہیں پچدی. ساڈے علاقے دے بزرگ ہوندے ہیں بچپن وچ اساں ویکھیا بعد اساں پڑھن چلے گئے اسے مدرسے وچ بعد وچ انہاں دی وفات ہو گئی. سویرے سویرے لا الہ دا معنی کرے بڑی لے نال تے سر نال اذان تو متصل بعد لا الہ دا معنی او لا الہ نال کچھ جملے انہاں بغیر سر دے نا چنگے زور نال تے پورے جوش نال آتے ہیں. انہاں جو ایک جملہ یہ آئی یہ میں نقل پہ کرے نا انہاں دا جملہ آدھے ہیں جویں کتے نو باقی نہیں نہ بچدا انجے مشرک نو قرآن نہیں بچدا. اس ویلے گل ایڈی ڈاڈی کوئی نہ ہونے اس تو ہٹ کے اس تعبیر تو ہٹ کے میں اکثر اللہ دے قرآن دی گل نال اختلاف اس سے نو ہو سکتا جس دے دل وچ قرآن دے انکار دی یا بغض دی بیماری ہے. اگر نہ کلمہ پڑھن والا تے اس کتاب نو اللہ دا کلام سمجھن والا اس نو قرآن دی کسے گل نال اختلاف بولو بھائی نہیں ہو سکتا. اگر اختلاف ہوئے تو مومن نہیں، جو مومن ہے تو اختلاف نہیں. اے دستور تے آئین ہے جڑا اللہ اتاریا میرے پاک پیغمبر دیاں تقریراں ارشادات فرمان حدیثاں اس سے دستور دی تشریح ہے. وگرنہ دستور تے آئین ساری زندگی واسطے صرف ایک کا جس کا نام قرآن ہے. حدیث اس کی تشریح ہے. اس کی وجہ ہے کہ دستور بناون دا حق خالق کائنات نے اپنے کو رکھیا. دستور زندگی آئین زندگی نظام حیات دستور حیات اللہ دے ایمان والے واسطے شروع تو لے کے جدا تک یہ انسانی جب تک
جدوں تو انسانی سلسلہ چلیا اس وقت تو لے کے قیامت تک انسانوں واسطے دستور بناون دا، قانون تے آئین بناون دا اختیار اللہ اپنے کو رکھیا، یہ کسی کو نہیں دیتا، کسی نبی نو بھی نہیں دیتا بھی تم قانون بناونا۔ قانون بناون والی ذات بولو انبیاء قانون دساون والے، انبیاء قانون دسیندے، انبیاء قانون بتانے والے، لیکن قانون بنانے والا کون ہے؟ انبیاء کو اگر قانون یا ضابطہ بناؤن دا اگر اختیار نہیں تو انبیاء کو بعد کسی امتی کو یہ اختیار کیویں ہو سکتا؟ اس واسطے اللہ قرآن پاک مشرکین مکہ نو آکھیا ام لہم شرکاء، میرے نبی انہاں کول پوچھو بے انہاں دے شریک ہیں جڑے انہاں تجویز کیتے ہوئے شریک شرعوا لهم من الدین ما لم یأذن به اللہ، جڑے وہ قانون دین دے بڑائی کھڑوتے ہیں جنہاں قانوناں دی اللہ اجازت تے حکم نہیں دیتا۔ میرے نبی میں تو شروع تو لے کے ہن تک قانون بنایا آپ ہے، تشریع انبیاء دے ذمہ لائی، شرع لکم من الدین ما وصى به نوحا والذی اوحینا الیک وما وصینا به ابراہیم وموسیٰ وعیسیٰ۔ ایک پانچ بڑے بڑے انبیاء دا نام لیا، باقی سارے انبیاء اس دے ذمہ لے تھے۔ گویا اللہ فرماونا یہ چاہتے ہیں بھئی میں تو سارے انبیاء کرام نو جڑا قانون عطا فرمایا آپ بنایا، انہاں چوں کسے نو میں قانون بناون دی ذمہ داری نہیں سونپی، انہاں نو قانون سمجھاون دی، قانون پہنچاون دی ذمہ داری ادا کی۔ اے قانون چلدیاں آخر دے اندر اللہ نے جیڑا شارح قانون مبعوث فرمایا، شارح قانون، ایک ہوندا شارع اینا، ایک ہوندا شارح اینا، سمجھ آ رہی گل؟ شارع دا معنی شریعت بناون والا، شارح دا معنی شریعت دی تشریح کرنے والا۔ انبیاء سارے شارحین ہیں، سارے اکیلا خالق کائنات، انبیاء شارحین ہیں، شرع کرنا۔ آخر دے اندر جڑا شارح آیا نا اس نو اللہ نے اعزاز کا ہور بھی عطا فرمایا، لیکن ایک اعزاز اللہ ایک عطا فرمایا کہ اللہ اس نو یہ جہا آئین تے دستور عطا فرمایا جس دستور تے آئین تو بعد قیامت تک وقت نویں دستور دی کوئی ضرورت نہیں۔ اس دی قسمت سعادت دے اندر اللہ نے لکھیا جدا وہ دستور مکمل ہویا، پاک پیغمبر اپنی زندگی دا اکیلا تے واحد حج کرن واسطے مکہ مکرمہ دے اندر تشریف فرما ہے، میدان عرفات دے اندر آپ اونٹنی تے سوار ہیں، اپنا سر مبارک عاجزی دی وجہ تو جھکایا ہوا، جمعے کا دن ہے، اثر دی نماز تو بعد دا وقت ہے، ذوالحجہ دا مہینہ تے 9 تاریخ سید الملائکہ جبرائیل امین آ گئے اور انہوں نے آ کے اللہ دے پاک نبی نو اللہ دا ایک پیغام سنایا تے پہنچایا۔
اللہ فرماندے الیوم، یہ اس دن دی گل ہے، الیوم میرے پاک پیغمبر اج دے دن اکملت لکم دینکم، میں مکمل کر چھوڑیا تہاڈا دین، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، تے میں اپنی او نعمت جڑی نعمت حضرت آدم تو لے کے اج تک انساناں دے اوتے او نعمت لگاتار پے در پے اتار رہا ہوں، میں اج او نعمت تمام تے مکمل کر چھوڑی، وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، تے میں قیامت تک ساری انسانیت واسطے اسلام نو دین دے طور تے پسند فرما لیا۔ میرے پاک پیغمبر نے یہ اعلان اپنے صحابہ نو سنایا، جنہیں اس اعلان نال میرے پاک پیغمبر دا اعزاز ثابت ہویا، انہیں میرے پاک پیغمبر دے صحابہ دا بھی شاگرداں دا بھی اعزاز ثابت ہویا۔ حضرت عمر نو ایک یہودی پہ آکھدا، اے جڑی آیت ہے سورہ مائدہ دے اندر تواڈے پیغمبر تے اتری ہے، اگر اے آیت ساڈے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام تے اتر دی، تا جس دن اے آیت اترے آنا اس دن نو اساں عید بنا لویے۔ حضرت عمر جواب دے اندر آکھن لگے، سانو پتہ گئی آیت کدن اتری ہے، کس دن اتری ہے، سانو سارا پتہ۔ حضرت عمر اصل وچ آکھنا ہے چاہندے جو اللہ دے بندے، سانو کا عید بناون دی لوڑ ہی کوئی نہیں، اس واسطے جو جس دن اے آیت اتری ہے اس دن ایک نہیں کئی عیداں اللہ نے جمع فرما دی ہیں۔ نو ذی الحجہ مسلمان اپنے پاک پیغمبر نال مل کے اپنا حج پہ مکمل کرتے ہیں، حج دا سب تو بڑا فریضہ ادا کر رہے ہیں، بد جمعے دا دن بھی ہے، بد اللہ کیا جیا اعلان عطا فرما لے۔ اس واسطے سانو عید بناون دی ضرورت کوئی نہیں، یہ تا ساڈیاں عیداں دا مجموعہ بن گیا۔ اس واسطے جو قیامت تک ساری انسانیت واسطے اللہ نے دین تے اسلام تے آئین تے قانون مکمل تے بھرپور کر دیتا، اج تو بعد نہ کسی نبی دی ضرورت ہے، نہ کسی کتاب دی ضرورت ہے، نہ کسی آئین دی ضرورت ہے۔ قیامت تک نبی بھی ساڈے پاک پیغمبر ہیں تے قیامت تک ضابطہ حیات بھی یہ ساڈی کتاب قرآن مقدس۔ اس واسطے دین مکمل ہو گیا، قرآن مکمل ہو گیا، اسلام مکمل ہو گیا، ہن کسے نو دین دے عنوان نال کوشش تے محنت کرن دی ضرورت کوئی نہیں۔ امت نو صرف ایک حکم ہے جو اللہ دے دین تے اللہ دے قرآن دا جیڑا حکم تانوں پتہ چلے تہاڈا کام ہے عمل کر۔ جداں پیغمبر نو دین بناون دی اجازت کوئی نہیں، بس امت نو دین بناون دی کیویں اجازت ہے؟ تانوں تکلیف کرن دی ضرورت کوئی نہیں، بس تواڈے تک دین دی جڑی گل اپنے صحیح سند نال تہاڈا کام ہے عمل کرنا، دین بناونا تہاڈا کام۔ عمارت جو مکمل ہو ونجے، مکمل ہو گئی ہے، ٹیلاں لگ گئیاں، رنگ شنگ ہو گئے، تمام ضروریات عمارت دیاں مکمل ہو گئیاں، اس تو بعد اگر کوئی بندہ یہ آکھے بھائی میں تے ایتھے ٹیلاں لاونی کہ آپ سے تو سمجھ لو جی، تو سمجھ سو بھی اپنے دماغ کا علاج کرا۔ اور بھائی ساری مسجد تو مکمل بن گئی ہے، کوئی اور مسجد دیکھ جڑی اجے نہیں بنی۔ مکمل شہر مکمل کرنا یہ تو بیوقوفی ہوتی ہے نا، تحصیل حاصل ہوتا۔ جدا اللہ دا دین مکمل ہو گیا، کسی اور نو نہ
جیڑا نواں دین بڑھا سی اللہ دے پاک پیغمبر دی زوجہ مطہرہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ دے پاک پیغمبر دا ارشاد پڑھیاں نقل کر دیاں. اللہ دے پاک پیغمبر فرماندے من احدث جس بندے نے نمی بنائی جس بندے نے نمی بنائی کوئی گل فی امرنا ھذا ساڈے اس دین دے معاملے دے اندر جس بندے نے کوئی نمی گل بنائی کوئی نواں عمل ایجاد کیتا کوئی نوی نیکی نوے عنوان نال بنائی تو اللہ دے پاک پیغمبر فرماندے فہو ردن دا مانا بناون والے نوں واپس کر دیتی ویسی بھائی یہ تو اپنے کولوں رکھ اتھے تے دین مکمل ہو گیا تیرے بناون دی ضرورت کوئی نہیں تینوں ایک کہیں اتھارٹی دیتی ہے کہیں تنے مقام دیتا جو تو نیکی بنا تیرا کام نیکی بناونا نہیں تیرا کام تا نیکی تے بولو بھائی یہ نراز ہو گئے تو سب کوئی بول سو تا میں بھی کوئی ہمت ہو سی آنکھوں جی نعرہ تکبیر من احدث فی امرنا ھذا جیڑا بندہ اس دین دے معاملے دے اندر کوئی نوی گل کرے سی دین سارا مکمل ہو گیا عقائد مکمل ہو گئے عبادات مکمل ہو گئیاں اخلاق مکمل ہو گیا معاشرت مکمل ہو گئی معاملات مکمل ہو گئے اچھا ان شروع کرو نا اذان مکمل ہو گئی نماز مکمل ہو گئی روزہ مکمل ہو گیا حج مکمل ہو گیا زکوٰۃ مکمل ہو گئی صدقے مکمل ہو گئے اچھا ولادت دے احکام مکمل ہو گئے عقیقہ مکمل ہو گیا ختنہ مکمل ہو گیا شادی مکمل ہو گئی غمی مکمل ہو گئی بندہ مر گیا تو اس کا کفن دا طریقہ مکمل ہو گیا دفن دا طریقہ مکمل ہو گیا نماز جنازہ مکمل ہو گئی ایصال ثواب مکمل ہو گیا کاروبار مکمل ہو گیا تجارت کے احکام مکمل ہو گئے اجرت کے معاملات مکمل ہو گئے جتنے شعبے دین دے وہ سارے مکمل ہو گئے ہن اگر کوئی آ کے اضافہ کرنا چاہتا نا اذان دے اندر اضافہ کرے تا رد نماز دے اندر اضافہ کرے تا رد اگر وہ روزے دے اندر اضافہ کرے تا رد حج دے اندر اضافہ کرے تا رد صدقے دے اندر اضافہ کرے تا رد ولادت دے احکام وچ اضافہ کرے تا رد مرنے تے پرنے دے احکام وچ اضافہ کرے تا ردم دمانا منہ تے مار دیتی ویسی اس نو اپنے گھر رکھنا تو جڑا بنایا تو جڑا ایجاد کیتا اے کسے دے عمل کرن واسطے نہیں اے تن تیرے نام اعمال دے اندر ایک سیاہی ہے اس نو تو سنبھال کے رکھ تیری اس گل دا کوئی وزن نہیں اس واسطے جو میرا پاک پیغمبر ایک تو لے کے 100 تک 100 تو لے کے 1000 تک 1000 تو لے کے لکھ تک میرا پاک پیغمبر سارا دین صرف میں دین اتاریا نہیں میرا پیغمبر ایک لفظ دس چکیا میرے پیغمبر نے اذان تو لے کے نماز تک نماز تو لے کے کاروبار تک کاروبار تو لے کے اخلاق تک میرے پاک پیغمبر نے جتنے میں احکام عطا فرمائے وہ سارے دے سارے منوان پوری امانت تے دیانت نال پہنچا چکے تے جیڑا بندہ آکھدا نا بھئی اے نیکی ہے اچھا ہے نیکی کہیں کیتی ہے میرے پاک پیغمبر نے کیتی ہے کہ نہیں اے تا ثابت کوئی نہیں اچھا انہوں نے صحابہ کیتی ہے کہ نہیں اے تا ثابت کوئی نہیں اچھا ائمہ مجتہدین نے فقہاء نے اپنی کتابیں لکھی ہے امام مالک امام شافعی امام احمد ابن حنبل امام ابو حنیفہ کہ نہیں انہوں نے کوئی نہیں نقل کی تھی پتہ کدوں آ گئی ہے جواب دے اندر امام مالک رحمت اللہ علیہ اکدل او ظالمان یہ کوئی نیکی نہ اللہ دے نبی کیتی نہ
العالمین نے نقل کی تھی بس اس کا مطلب ہے تم کیا آکھنا چاہنا تمہیں آکھنا چاہنا میں نیکی ہے لیکن اللہ نے پاک پیغمبر نے دسی نہیں یہ من مرسی میں مرسی امام مالک فرماتے ہیں من ابتدع بدعتن یراہا حسنتن جس بندے نے کوئی نمی گل ایجاد کی دین دے اندر کیڑی گل جی نمی گل ایجاد کی کیسے جو ان نہیں میں استری ایجاد کی کپڑا پکھا ایجاد کیتا تے ہاں جی سولر ایجاد کیتا تے سپیکر ایجاد کیتا اور یہ بھی تک بدعت ہوسی یہ بھی تک گناہ ہوسی نہیں دین دے اندر جس بندے نے کوئی نئی گل کیتی یراہا حسنتن اپنے کولو نیکی بنا کے اپنے کولو ایک عمل بنا کے تے آکھدا ہے جناب زبردست ہے بڑا چنگا عمل ہے حسنتن کہ نیکی دا کام ہے جی توجہ تھوڑا جہا کھلا نہیں چاہیے سو اچھا مکہ مکرمہ تو لے کے مدینے تک مدینے تو لے کے کوفے تک کوفے تو لے کے بصرے تک بصرے تو لے کے او عرب تو لے کے عجم تک عجم تو لے کے افریقہ تک افریقہ تو لے کے امریکہ تک بنگلہ دیش تک آسٹریلیا تک پوری دنیا دے اندر تے اسلامی تاریخ دے ہر زمانے دے اندر میرے پاک پیغمبر دے زمانے تو لے کے آج تک میرے نبی نے جڑا طریقہ سکھایا اذان دا اللہ دے طرف غلاماں دا جڑا طریقہ سکھایا کسے زمانے دا اختلاف نہیں کسے فرقے دا اختلاف نہیں جو او جڑا ہوکا تے آواز ہے نماز دی طرف وہ اتھو شروع ہوندا اللہ اکبر اپوری اللہ اکبر اتھو شروع ہو کے تے اتھے ختم ہوندا لا الہ الا اللہ ہن لوگ فرقہ واریت تو ڈر دینا فرقہ واریت دا بڑا ہی روب تے دبدبا سارے پیڈر دے جی فرقے بڑے کھلوتے آؤ میں تو اللہ دے قرآن دی روشنی دے اندر دساں بھئی فرقے دا بندے ہی بدعت نالے جدا کوئی بندہ سنت تے عمل کر لگ پوے مسلمان اتفاق کر لگن سنت تے دا فرقہ واریت روندی کوئی کیوں اس وقت جو سنت ہکے 14 صدیاں دے اندر سنت دا ہکا رنگے ہر زمانے دے اندر ہکا رنگے لیکن جدا بدعت آ گئی تا رنگ بدل گیا کسے دی اذان پہ شروع ہوتی ہے بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم کسے دی اذان پہ شروع ہوتی ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی کسے دی اذان پہ شروع ہوتی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت کسے دی اذان کتھاؤں پہ شروع ہوتی ہے فرقیاں دی بدعتاں دے اندر پڑھن والے لوکاں دی اذان وکھریاں وکھریاں لیکن حضرت بلال دی اذان پہ شروع ہوندی ہے اللہ اکبر اے اذان مدینہ طیبہ دے اندر موجود ہے حضرت عبداللہ ابن زید ابن عبد ربہ یہ اذان ویکھن والے خواب دے اندر میرے پاک پیغمبر نے معراج والی رات اذان سنی تا ہے لیکن ہر اللہ دا حکم نہیں نا اس وقت اذان میرے نبی دے دل وچ موجود ہے لیکن ہجے تائی حکم نہیں آیا صحابہ دے درمیان مشورہ پہ کر دے بھئی کیویں نماز والے پاسے بلاونا چاہیے صحابہ مختلف رائے دے کے کسے گل تے گل مک نہیں سکی سارے سہ گئے صبح جڑے ہوئی عبداللہ ابن زید آ کے عرض کر دے یا رسول اللہ میں راتی ستا میں ایک فرشتہ نظر آیا دیوار تے کھلو کے تے میں اس کو پوچھنے لگا یار ہم بڑے پریشان رہے ہیں راتی مشورہ کرتے رہے ہیں بھئی کیویں اللہ دی طرف کیویں ہوکا دیویے نماز واسطے کیویں اعلان کریے اچھا بات کے کیتا ہے اکھے تے پایا بھئی ایک آواز دیویے نا الصلاۃ جامعۃ چلو اس نال گزارا چلا لگیے او جواب دے اندر آکھن لگا میں تے اس نال چنگی گل نہ دساں چنگی چنگا وظیفہ دساں اکھے دس اس کھلو کے من ساری اذان سنائی کہ اے الفاظ اللہ اکبر
اللہ اکبر، او حی علی الصلاۃ حی علی الصلاۃ، اللہ اکبر اللہ اکبر۔ اللہ دے پیغمبر فرمان لگے تو فکر نہ کر، اے تیری سعادت ہے، او دسن والا اللہ دا فرشتہ ہے۔ بلال میرا اچھی آواز آلا تو اس نو دلا کرنے دسیندا ون تے بلال اچھی آواز نال اذان آکسی۔ حضرت عبداللہ ابن زید دسن والے، حضرت بلال سناون والے، جڑے آواز گونجی نہ مدینے دے اندر مختلف صحابہ آ گئے، حضرت عمر بھی آ گئے اور 10 صحابہ آ گئے جنہاں آکھیا یا رسول اللہ اساں بھی خواب دے اندر انجے آ ویکھی اعلان دے الفاظ۔ میرے پیغمبر فرمایا ہے وقت اللہ نے حکم دا ایک نواں طریقہ گویا کہ اختیار فرمایا۔ حکم اللہ دا آمنا نبی دے لیکن ذریعہ بنا دیتا صحابہ دے خواب۔ خواب صرف دلیل نہیں ہوتا جدا تک نبی دی وحی دی تائید نہ ہوئے۔ اتھے نبی دی تائید موجود ہے کہ میرے پیغمبر دا آج تو 10-12 سال پہلے ویکھ چکی ہیں، معراج دے موقع دے اعلان دے الفاظ سن چکی ہیں۔ اس وقت اتھے تائید ہو گئی۔ اللہ نے صحابہ نو اعزاز عطا فرمایا بھئی جیڑی گل پاک نبی دی وحی دے اندر آن تے اترن والی ہے اللہ نے پیش کی اپنے صحابہ نو دکھا دی۔ گل سمجھ آئی نہیں؟ یہ تو سبحان اللہ زیادہ کوئی نکھیاں آوازاں دی ایڈی لوڑ کوئی نہیں۔ ایک گل عرض کر دے ہو ہے جی توجہ، انج نہیں جو صحابہ خواب ویکھیا تے اللہ فرمایا ہاں انجے کرنا ہے نا، اللہ نے حکم انجے دیونا ہے، ایک اتفاق ہو گیا۔ اللہ کی طرفوں یہ توفیق ہوئی جو وہ گل اللہ نے صحابہ دے نیند دے اندر انہوں نے فرشتہ دے ذریعے وکھا دیتی۔ گل سمجھ آئی نہیں؟ یہ دو گلاں چوندا فرق تھوڑا جہا سمجھو۔ حضرت عمر نے حضور کو آکھیا کئی موقع تے انج کرو، مثلا مقام ابراہیم تے نماز پڑھ دے اساں، حضرت عمر نے مشورہ دیتا بھئی یا رسول اللہ اتھے کبھی نماز شروع کر دے گی، بڑا مبارک موقع تے بعد قرآن آ گیا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم۔ ایک 17 جگہ علماء نے شمار کی تھی جتھے حضرت عمر نے پہلے گل کی تھی تے اس تو بعد قرآن دی آیت تھی۔ سمجھیا یہ ویندا تے اساں آدھے بھی نہیں مولوی جدا سناون لگیے بھائی حضرت عمر نے گل کی تھی تے اللہ و اس گل نو چاہیا تے قرآن بنایا تے محمد دے نازل چاہیا۔ یہ گل تو بڑی بڑی بن گئی حضرت عمر دی شان، لیکن اون گل غلط ہے۔ حضرت عمر نے گل کی تے اللہ و چاہیا تے قرآن بنایا، اللہ کا قرآن حضرت عمر دے بولن تو بعد بنیا۔ ساڈا تا ایمان ہے کہ یہ کلام ازلی کلام ہے، اساں ہجے دنیا چ آئی کوئی نہ، ہمیشہ تو یہ کلام رب دی صفت ہے۔ حدیث صحیح حدیث دے اندر موجود ہے کہ اللہ نے آسمان و زمین دی پیدائش تو 2000 سال پہلے اس قرآن دی سورت طٰہٰ فرشتیاں دے سامنے تلاوت کی تھی تے انہاں فرشتے آکھیا بڑی خوش قسمت قوم ہے جس تے کلام نازل ہو سکے۔ یہ تا اللہ دا ازلی کلام ہے۔ یہ نہیں کہ حضرت عمر بولیا تے اللہ چاہیا تے قرآن بنایا، نا جیڑی آیت تے جیڑا حکم قرآن پاک دے اندر اترنا لائی نا، اترنا تو اس بھائی حضرت عمر آکھیا یا نہ آکھیا، اللہ اس حکم نو حضرت عمر دی اپنی ذاتی تمنا بنا کے تے حضرت عمر دے دل وچ پیدا کر دیتا۔ اگر نہ حکم اللہ دا حضرت عمر دے دل وچ نہ بھی آویا، مشورہ نہ بھی کریا، تاں بھی اللہ واتخذوا من مقام ابراہیم مصلی علی آیت نازل کرنی آئی۔ یہ نہیں کہ حضرت عمر بولے تا آیت بنی ہوئی، پہلے دی بنی ہوئی، ازلی کلام ہے۔ حضرت عمر دی سعادت ہے جو بعد اترن والی آیت کا خیال حضرت عمر کو آپ کو کوئی پتہ نہیں بھئی یہ گل قرآن ہے یا نہیں، حضرت عمر کو نہیں پتہ، سعادت انہوں دی ایک انہوں دی ذاتی تمنا بڑھ گئی آیت آلا مضمون۔ گل سمجھ آئی؟ اچھا
حضرت بلال اذان پہلے دن کتوں شروع ہوندی اللہ اکبر ختم کتھے ہوئی لا الہ الا اللہ یا اذان افریقہ دے اندر یا امریکہ دے اندر یا پوری دنیا دے اندر پوری تاریخ دے اندر پورے زمانے دے اندر کیوں اس واسطے جو اذان سنت تے سنت دے اندر ایک رنگی ہوندی یک رنگ ہوندا سنت دے اندر ایک تو زیادہ رنگ نہیں لیکن بدعت دے اندر رنگ برنگا ہر زمانے دا ہر علاقے دا اپنا اپنا رواج ہوندا اس سے واسطے اللہ نے قرآن پاک دے اندر آکھا الذين فرقوا دينهم وكانوا شيعا میرے پاک پیغمبر وہ لوگ جنہوں نے دین نو اپنے دین نو تے مذہب نو جنہوں نے پھٹا پا دیتا فرقو فرقے بن گئے پھیلا دیتا جنہوں دین نو کوئی کچھ پیا کریندا کوئی کچھ پیا کریندا وکانو شیعہ تے مختلف فرقے بن گئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نقل کرنے والے اس روایت نو تے روایت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے متعلق حضرت عمر بیان دے اللہ دے پاک پیغمبر نے حضرت عائشہ نو آکھیا یا عائشہ عائشہ تین پتہ ہے کیڑے لوگ جنہاں دا تذکرہ اللہ اس آیت دے اندر پیا کردا ان الذین فرقوا دینہم وکانوا شیعا او لوگ جنہاں دین نو وکھرا وکھرا تے فرقہ فرقہ بنا دیتا تے آپ گروہ گروہ بن گئے بکھر گئے کون لوگ جنہاں دا تذکرہ اللہ کر رہا حضرت عائشہ کی یا رسول اللہ تساں ارشاد فرماؤ اللہ دے پاک پیغمبر فرمایا عائشہ ہم اصحاب البدع والہوا اے او لوگ جڑے لوگ بدعتاں دے اندر لگ سن من هذه الامت اس امت دے او لوگ جڑے بدعتاں کرے سن اللہ انہاں دا تذکرہ کیتا فرمایا انہاں نے اپنی بدعتاں دے ذریعے مختلف رنگ بنا دیتے مختلف طریقے بنا دیتے بعد اللہ دے پیغمبر فرمانے یا عائشہ ان لکل صاحب ذنب توبۃ عائشہ ہر ایک گناہ والے بندے واسطے توبہ موجود ہے وہ توبہ کر سکتا لیکن جیڑا بدعتی ہوئے نا وہ توبہ نہیں کر سکتا وجہ ہے جو توبہ تکریندی گناہ کو لوں تے بدعت ایک ایسا گناہ ہے جس دی صورت گناہ علی نہیں ہوندی جس دی صورت ہوندی نیکی علی لیکن اس دے اندر گناہ اس وجہ تو آندا جو او کام پاک پیغمبر نے نہیں نہ کیتا ہوندا او گویا بدعت کرنا اللہ آپ اگاں کے شریعت بناون لگ پوندا وگرنہ صورت ہوندی نہ نیکی علی تے جڑے نیکی علی صورت ہوے تے بدعت کرن والا بندہ توبہ کیویں کرے سی توبہ کس طرح کریندی بولو بھائی جڑے ویلے کوئی بندہ انہاں آکھے جناب کے پہ کریندے ہو وہ کہ بادشاہ واسا کوئی گناہ تا نہیں کیتا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ یہ روایت کے اندر موجود ہے جو حضرت علی المرتضی عید اللہ دن نے تے ایک بندہ عیدگاہ دے اندر کھڑے ہو کے عید دی نماز تو پہلے بن لیس ہاتھ بن لیس تے نفل پڑھن لگ پیا حضرت علی اس موقع لگے ایک پیا کرے نا اکھے میں نفل پیا پڑھدا حضرت علی المرتضی نے جواب دے اندر عرض کیتا آپ فرماون لگے او بھائی یہ تو نفل نہیں پڑھنے چاہیے اکھے جی کیوں نہیں پڑھنے چاہیے میں نفل پڑھنے اللہ کو راضی کرنا حضرت علی جواب دے اندر فرماون لگے نہیں اتھے نفل میرے پاک پیغمبر نے نہیں پڑھے تے جیڑا کام میرے پاک پیغمبر نے نہ کیتا ہوئے جس موقع تے اس موقع تے اگر وہ کام کرے نہ بندہ تو آخدا میں ثواب واسطے پیا کرے نا اتھے ثواب شواب کوئی نہیں بلکہ الٹا او عمل بندے واسطے اللہ کی ناراضگی تے غضب دا ذریعہ بناوندا حضرت علی المرتضی نو بندہ پیادا میں نیکی کریندا پیا تے جڑے ویلے کوئی بندہ نیکی سمجھ رہا ہوئے کسی کام نو وہ توبہ کیویں کرے سی اس وقت جو توبہ تو ہوندی گناہ اللہ دے پیغمبر فرمایا عائشہ ہر گناہ واسطے توبہ موجود ہے لیکن
بدعت کرنا لے بندے واسطے توبہ کوئی نہیں اس واسطے جو نیکی سمجھ کے کر رہا عمل تا ظاہری صورت نیکی والی ہے لیکن حقیقت دے اندر وہ بندہ صرف برائی نہیں کر رہا گناہ نہیں کر رہا بلکہ وہ یہ دعویٰ کر رہا کہ میرے پاک پیغمبر نے اے نیکی دا کام ہائی دا صحیح لیکن امت کو دسیا کوئی نہیں تا امام مالک فرمایا فقط زعم ان محمدا خان الرسالہ صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ بدعت کرے تے سمجھے اس کو چنگا تے حسن نہ سمجھے فقط زعم وہ گویا کہ دعویٰ کر رہا ان محمدا خان الرسالۃ جو محمد صلی اللہ علیہ وسلم نے رسالت دے اندر خیانت کی ہے کیوں جو نیکی ہوے آگا میرے پاک پیغمبر دسے نا اے آدھا نیکی تا ہے ہر صورت چاہے صرف نیکی نہیں بلکہ ساریاں نیکیاں نالوں زیادہ ساریاں نیکیاں دی جان ہے نیکی ہے لیکن میرے پیغمبر نے دسی نہیں باتیں آخر یہ چاہتا ہے نیکی دا کام دین دا کام شریعت رسالت دی زندگی موجود ہے لیکن اللہ دے پاک پیغمبر نے دسیا گل سمجھ آئی نہیں اچھا جڑے ویلے نیکی نہیں اللہ دے کاغذاں نام اعمال جو نیکی لکھی سی بولو جی تے نیکیاں اساں تائیں پہ کریندے ہاں جو ایک زمانہ آون والا ایک وقت اللہ دے سامنے اساں سارے پیش ہونا جتھے انہاں نیکیاں دا اجر ملنا وہ بھئی اس واسطے کریندے پہ نیکی کہنے واسطے کرنی اللہ واسطے تے اپنی آخرت بناون واسطے تے اگر خدا نہ خواستہ انج ہوئے بھئی اساں اللہ کول پہنچاں تے اتھے شاہی کوئی نہ ہوئے الٹا فرد جرم بڑی پئی ہوئے جڑی ساڈے تے عائد ہوئے کیڑی محرومی تے بدقسمتی جی اللہ نے ان آیتاں دے اندر اسی طبقے دا تذکرہ فرمایا جڑے قیامت والے دن اللہ دے کول پہنچ سن تب انہاں دے نام اعمال وچ نیکی کوئی نہ ہو سی بلکہ الٹا اللہ جرم دا دھپا جرم دا فرد عائد کر دے سی اس بندے تے جڑا بندہ اس پوزیشن دے اندر پہنچیا دیکھو اللہ دا قرآن پہ آخدا قل هل ننبئكم بالاخسرین اعمالا میرے پیغمبر فرماؤ میں تانوں دساں انہاں لوگاں دا تذکرہ کراں انہاں لوگاں دا تانوں ذکر دساں بالاخسرین اعمالا جنہاں لوگاں نوں اعمال دے معاملے دے اندر بڑا گھاٹا آنا بڑے نقصان تے خسارے دے اندر اسے نو بندے اپنے اعمال دے اعتبار نال آؤ میں تانوں دساں کیڑے لوگ فرمایا الذین ضل سعیہم فی الحیات الدنیا اے او لوگ جنہاں دنیا دے اندر بڑیاں محنتاں کیتیاں بڑیاں مشقتاں اٹھائیاں بڑے خرچے کیتے بڑے یتن کیتے تے بڑیاں محنتاں اٹھائیاں اے سمجھ کے جو اساں نیکی کر رہے ہاں تے سمجھ رہے وہم یحسبون انہم یحسنون صنعا وہ اے سمجھ رہے جو اساں چنگا کام تے نیکی دا کام پہ کریں ہاں حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ پہ آکھتے اے اللہ انہاں دا تذکرہ کیتا جڑے لوگ بدعت کرنے والے لوگ ہیں بدعتی لوگ ہیں اللہ انہاں دا تذکرہ کیتا بھئی دنیا چ او نیکی سمجھ کے او کام کر رہے ہیں لیکن اللہ دا قرآن آکھدا او اپنے اعمال دے اعتبار نال خسارے چ جا رہے تے خسارہ تاں ہی ہوندا جو بندہ محنت کرے لیکن بندے نو محنت دا اجر تے معاوضہ نہ ملے محنت بندے دی ضائع ہو ونجے زندگی دے اندر محنتاں انہاں کیتیاں لیکن جڑے ویلے اللہ دے سامنے پیش ہو سن اللہ دا قرآن آخدا فلا نقیم لهم یوم القیامت وزنا حبطت اعمالهم دنیا دے اندر انہاں جتنے عمل کیتے ہیں سارے اعمال ضائع ہو گئے
فلا نقیم لهم یوم القیامت وزنا تے اب انہاں دے اعمال تولن واسطے اللہ ترازو بھی کوئی نہیں لاونا. کیوں ترازو نہیں لاونا؟ اس واسطے جو جیڑا عمل بھی بندہ کرے نمبر ایک سب تو پہلی شرط ہے جو وہ عمل شریعت کو ثابت ہوئے. نمبر دو کرے اس طریقے کے مطابق جڑا طریقہ پیغمبر کریم نے دسیا. نمبر ترا ہے کرے اللہ دی رضا واسطے ہوئے بھی اللہ دی رضا واسطے ہوئے بھی شریعت درد سے ہویا عمل ہوئے بھی پیغمبر دی سنت دے مطابق تاں وہ عمل ہوندا جڑا اللہ دے ہاں قابل قبول ہوئے جس نو اللہ جڑے ویلے اللہ کو پہنچدا تا اللہ اس نو ودا کے اضافے کر کے اپنی رحمتاں نال اس عمل نو اللہ ودھیندا رہندا. حتیٰ کہ میرے پاک نبی فرمایا ایک بندہ دنیا دے اندر اخلاص نال ایک کھجور دیندا اللہ اس دے اجر نو ودھینیا احد پہاڑ نالوں بھی زیادہ کر دیندا. تے قیامت والے دن جداں وزن وچ رکھیا ویسی تے اللہ احد پہاڑ نالوں زیادہ اس ایک کھجور دا وزن کر دے سی. تے ایک دانہ دنیا دے اندر اللہ دے رستے تے دیون والا اللہ اس نو ایک دا 100 بھی کر دیندا 100 دے 700 بھی کر دیندا تے اللہ اس کو بھی زیادہ اگر دیونا چاہے تا عطا فرما سکدا. لیکن اے بندہ جڑا جس ایک نیکی کیتی ہے اوتھے ایک نیکی بھی موجود کوئی نہیں. فلا نقیم لهم یوم القیامت وزنا اتھے اللہ ترازو لیسی کوئی نہیں تولن واسطے اس واسطے جو ہے جو کوئی نہیں نیکی. ایک کیڑا بندہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ پہ آکھدے ایک او بندہ جیڑا بندہ بدعت کرنے والا جس بندے نے عمل تا پاک پیغمبر کو ثابت کوئی نہیں عمل میرے پاک پیغمبر دے صحابہ کو ثابت کوئی نہیں لیکن وہ نیکی بڑھا کے نیکی سمجھ کے تے ساری زندگی وہ کردا رہیا تے اے سمجھدا رہیا جو میرا بڑا ذخیرہ پیا جمع ہوندا تے اللہ دا قرآن آخدا یو یعنی ننبئکم بالاخسرین اعمالا اے اپنے اعمال نو وزنی سمجھدا رہیا تے میں اللہ دے نزدیک ادے سارے اعمال بے وزن. ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. تے جڑے بندے ایمان لے آ کے او اعمال کریندے رہے جڑے اعمال صالح ہیں صالح دا معنی جڑے اعمال سنت دے مطابق ہیں جڑے اعمال میں انہاں نوں تعلیم دتی میرے صحابہ نے وہ اعمال کیتے جڑے ایسے اعمال کریندے رہے اللہ دا قرآن آخدا انہاں واسطے میں اللہ جنت الفردوس بطور مہمانی دے تیار فرما اللہ کو عمل دی توفیق نصیب فرمائے. اے رمضان المبارک جڑا آندا پیا نا اللہ اپنے فضل تے رحمت نال سانو زندگی عطا فرماوے تے رمضان تک اللہ سانو پہنچن دی توفیق دے. اے رمضان ساڈیاں نیکیاں دے اندر اضافہ کرن واسطے آ رہا. اس رمضان اے پہلی پرانی زبان ہے بھی لاکھی مہینہ لاکھی دا کے معنی اس دے اندر بندہ نیکیاں تے کرے دا 100 لیکن اجر ملتا بندے نو لکھاں دا. اے لاکھی مہینہ اللہ اپنے فضل نال اے لاکھی مہینہ لاکھی بناون دی توفیق عطا فرمائے. اے لاکھی پتہ نہیں کیویں بنسی بھئی جڑے اعمال اس مہینے دے اندر اللہ مقرر فرمائے نا انہاں اعمال نو باقاعدگی نال کرنا تے سب تو نواں تے سب تو انوکھا عمل جس نو میرے پاک نبی دی سنت نال تعلق ہے. ایک عمل تو وہ ہے نا جڑا اللہ دا دوسرا عمل میرے نبی دی سنت والا دو عمل ہے. اللہ دا عمل تے ہویا بے روزہ رکھو تے سنت عمل ہے ہویا بولو نماز تا اللہ دا حکم ہے بولو ویکھو نا یہ بھی تو ہو سکتا ہے بھائی فرض نمازاں اللہ رمضان وچ بتا دے سنتاں جڑیاں سارا سال پڑھ دے او بتا دے نہیں. ایک خاص سنت ہے جس کو اللہ دے پاک نبی نے خود پڑھیا تے اپنے صحابہ نو سکھایا وقت صحابہ نے اپنی زندگی دے اندر پڑھیا تے
اپنے شاگرداں نوں دسایا، اس نوں آتے نماز بولو تراوی۔ یہ تراوی دا لفظ تاں بندا جو اے 4 رکعتاں دے 5 قسطاں ہوندیاں، 4 رکعتاں دیاں 5 قسطاں، یہ مل کے بن ویندیاں تراوی، کی بندیاں یہ بندیاں تراوی۔ تے اگر اس کو گھٹ ہوئے نا، مثلا 8 ہوئے تو تراوی نہیں بندیاں، وہ بندیاں ترویحتین۔ جڑے وہ 8 پڑھ دے انہوں نے کیا کرنا چاہیے؟ اصل ترویحتین پڑھ دے، تراوی تاں بنسی جداں اس تو بد سے تے پورے ائمہ سارے اہل سنت والجماعت دے ائمہ دا اتفاق ہے کہ کم از کم تراوی 20 رکعت، یہ جڑیاں 20 رکعتاں انہاں 20 رکعتاں نال وفا کرنی، یہ اللہ دے پاک پیغمبر دی سنت ہے۔ تے جیڑا بندہ 20 رکعتاں پڑھ سی نا، ہر رکعت وچ 2 سجدے کرے سی، تاں 20 رکعتاں وچ کتنے سجدے ہو گئے؟ 40۔ تے اگر 30 دن 40 سجدے روزانہ کرے نہ رہا تے ضرب دیو جی ہو جی 40 سجدے روزانہ تے کرنے 30 دن 1200 سجدہ۔ تے اللہ دا قرآن آخدا ہے ایک سجدہ کوئی کرے نا تو بندہ اللہ دے نیڑے ہو گیا، تے جڑا بندہ 1200 سجدے کرے سی اللہ دے وقتوں کتنے نیڑے ہو گئے سی۔ یہ اللہ اپنے نیڑے کرن دا ایک بہانہ بنایا اپنے پاک پیغمبر دی سنت آیا۔ تے ایک اس دے اندر بڑا مخفی تے خفیہ تے باریک جہا سبق ہے کہ جویں یہ میرے پاک پیغمبر دی سنت ہے نا تے رمضان دھڑا دھڑ تساں کیتی رہندے ہو، انجے باقی سال دے اندر بھی یاد رکھنا نے میرے پاک پیغمبر دی سنت تھوڑے واسطے سب تو قیمتی ذریعہ، سنت دے ذریعے اللہ دا قرب حاصل ہوتا۔ تے باقاعدگی نال تھوڑے تو ارادہ کرو نا میں تراوی مکمل پڑھنی ہے، تے تراوی بھی اتھے پڑھنی ہے جتھے قرآن پاک مکمل سنایا جا رہا ہو۔ اس سے کوئی شک نہیں صورتاں تے پڑھ لے تو بندہ تراوی تو بھی ہو گئی، لیکن ایک مستقل سنت جڑی سنت میرے پاک نبی دے صحابہ نے سانو کر کے دکھائی تے دسی، وہ سنت قرآن پاک مکمل کرنا تے کردے بھی اوہ جنہاں نوں صحابہ دی گل تے اعتبار ہے، جنہاں نوں صحابہ دی گل تے اعتبار نہیں وہ عمل نہیں کردے۔ گل سمجھ آئی نہیں؟ جنہاں نوں صحابہ دی گل تے اعتبار ہے وہ قرآن پاک پورا پڑھتے تے پورا سندے، جنہاں نوں اعتبار نہیں وہ نہیں پڑھتے۔ تے الحمدللہ سانو اللہ دے پاک نبی دے صحابہ تے اعتبار ہے۔ حضرت عمر نے ابتدا کی تھی تے وقت اے حضرت عمر دے زمانے، حضرت عثمان دے زمانے، حضرت علی دے زمانے، حضرت معاویہ دے زمانے، او صدیاں گزر گئیاں، یہ عمل چلتا رہا چلتا رہا چلتا رہا، ہن تک جاری ہے۔ سرکاری حکومت نے آ کے اودے وچ تبدیلی کیتی تے 20 نوں بنا دتے نے 10۔ گل سمجھ آئی نہیں؟ ہن 10 پڑھتے 10 وقت سویرے کہ نہیں پڑھتے، لیکن صدیاں تو جڑا عمل ہن تائیں کتاباں وچ موجود ہے، ہر فقہ دی کتاب دے اندر وہ تراوی دی نماز کم از کم 20 رکعت۔ امام مالک رحمۃ اللہ علیہ 36 رکعت کا قائل، 36 تے باقی ائمہ سارے کم از کم 20 رکعت دے قائل۔ تاں اختلافی گل تو نہ ہوئی تے اتفاقی گل جڑے میرے ساریاں فقہ دا اتفاق ہوا تو اتفاقی گل ہے انشاءاللہ رمضان دے اندر اس اتفاقی سنت تے عمل کرنا، کرو جی ارادہ انشاءاللہ۔ اگر دن دا روزہ تے رات دی تراوی، اگر یہ 2 عمل پکے ہو گئے نا تو انشاءاللہ قیامت والے دن اللہ پاک ساری شفاعت کا انتظام فرما دے سی۔ اس واسطے کہ اللہ دے پاک نبی فرمایا بھئی دن دا روزہ او اللہ نو اکسی یا اللہ دن وچ میں اس نو قابو رکھیا، تے رات دا جڑا قرآن ہے او اللہ نو اکسی یا اللہ راتی میں اس نو پکڑ لیا تے سمجھ نہیں دیتا، اے اللہ اس نیندر قربان کیتی، دن وچ اپنی اثر اپنی
اپنی شہوات تے اپنی بھوک تے پیاس قربان کیتی تے ایک دوئے کھلو ویسے اللہ دے سامنے تے اکثر اساں ہٹنا ہی کوئی نہیں جتنے تائیں یا اللہ تو اس کو معاف نہ کرے تے اللہ دے پاک پیغمبر فرمایا اللہ انہاں دی سفارش قبول کرے سی تے اللہ روزے دار موحد نو اللہ انہاں تو عمل دی وجہ تو معاف کر دے سی اللہ عمل دی توفیق دے اللہم تقبل منا انک انت السمیع العلیم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ اے اللہ سارا بحث قبول و منظور فرما اے اللہ معاف فرما اے اللہ اپنے پاک نبی دی سنت عمل دی توفیق نصیب فرما یا اللہ بدعت تو شرک تو محفوظ فرما اے میرے اللہ بیماروں کو شفا نصیب فرما اے اللہ جو لوگ مسلمان موحدین فوت ہو چکے ہیں اللہ ان کی مغفرت فرما اے اللہ سانو اپنے پاک نبی دی سنت کے مطابق عمل کرنے کی توفیق نصیب فرما یا اللہ زندگی کے ہر شعبے کے اندر پاک نبی دی سنت کے عمل کی توفیق عطا فرما اے اللہ قرآن پاک نال وفا کرنے کی توفیق عطا فرما یا اللہ سانو ساری زندگی کے اندر برکت دے یا اللہ سانو رمضان تک پہنچا دے اے اللہ رمضان کا مہینہ سارے حقوق سمیت یا اللہ گزارنے کی توفیق نصیب فرما اے اللہ فضل کرم صلی اللہ